ساڈے وہ پسرور دا نا مولوی یوسف پسروری وہ پتہ کی آندا اے ویکھو جی سنیاں نے ایویں ہی رولا پایا ہے نبی کریم تے ستے سن ستیاں ہی ساری خواب آئی تے صبح اٹھ کے پیارے پیغمبر اللہ دے حبیب آخر الزمان نبی نے جدو خواب سنایا سارے مکے وچ دم پہ گئی انہاں سنیاں نو پتہ نہیں کی ہویا ہے حضور نو تے ستیاں معراج ہوئی ہے خواب دی صورت وچ اے جاگدیاں بیان کری جاندے نے واللہ بشر بھی اتے جا سکدے واللہ جبریل بھی اپنے پر سمیٹ کے ایٹے کو سوراخ وچوں اندر آ سکتا ہے میں کیا ملا جی سوراخ دیاں گلاں مجمع چ نہیں کرنیاں اے تانوں کلیاں سمجھان والیاں نے عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لی در پہ براق آ گیا ہے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے اللہ اکبر آئے جبریل آپ آرام کر رہے ہیں اٹھایا زمزم دے قریب لے گئے سینہ چاک کیتا ایک جدو ماما حلیمہ دیاں بکریاں چار دے ادو کیتا ایک کون کیتا سینہ چاک کیتا دل دھویا گیا زمزم نہ فٹ کیتا بائی پاس اپریشن سب تو پہلے ہویا تو آمینہ دے لال جناب محمد رسول اللہ دا ہویا پھر حکمت و دنائی دا تھال الٹایا گیا آقا فرماندے نے براق لے آندہ گیا براق ہے برق وچو جدی میں نے بجلی اینی تیز براق نو لے آندہ گیا تے براق نو کیا ٹھہر جا آقا اتے لگے نے بین تے براق نے ذرا تھوڑا جیا ہلنا شروع کر دیتا جبریل لگے ہو کے آندہ ہے وہ براق ہلنا کیوں ہے تینوں نہیں پتا جو تیرے تے کیڑی ہستی سوار ہون لگی ہون مہار کنے پھڑی ہے جبریل نے ہے فرشتیاں دا سردار ہے جیڑا نوریاں دا سردار ہے انہیں مہار پھڑ لئی تے جیڑا بشریت دا سردار ہے وہ براق تے سوار ہو گیا تو آنا نبی نوری ہے تو نوری کہہ کے شان کٹایا ودایا نہیں وہ بولو دے صحیح یار نوریاں دا سردار لے کے ٹر پیا حرم چوں کتھے پہنچے اقصہ دے اندر 1,24,000 انبیاء بما وجود جمع نے اقصہ دے اندر آپ دے بسواری نو بنیا گیا ہے اللہ اللہ نماز دا ٹائم ہو جاندہ ہے آدم آندے نے میں صفی اللہ ماں آج جماعت میں کراواں گا نوح آندے نے میں نجی اللہ ماں نماز میں پڑھاواں گا موسیٰ آندے نے میں کلیم اللہ ماں نماز میں پڑھاواں گا عیسیٰ آندے نے میں روح اللہ ماں نماز میں پڑھاواں گا اگے آنا حضرت ابراہیم آندے نے میں خلیل اللہ ماں جد الانبیاء ماں مسلح تے میں کھلواں گا اللہ اللہ اسماعیل آندے نے میں ذبیح اللہ جماعت میں کرانی ہے اللہ کہیں دینے میرے نبیو او وعدہ یاد کرو عالم ارواح والا جڑا میں تھوڑے کولوں لیا سی تے تسانو میں کیا سی کالا اقررتم واخذتم علی ذالکم اسری تے تساں کیا سی کالو اقررنا میں تھانو کیا سی جدوں آ جائے لتؤمنن بہ او میرے نبیو اپنیاں نبوتاں کتاباں صحیفے امامتاں خطابتاں شریعتاں چھڑ دینیاں نے سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانے نون سکیلہ دا لیا کے اللہ نے پار پا کے نبیاں نہ گل کی تھی پیچھے کی کیا ثم جاءکم رسول عربی گرامر
یمرترون سما تراخی واسطے آندا ہے تے اگے نون سکیلا دا لیا کے رب پار پا کے کہہ رہے نے اوے میرے نبیو جدوں آ جائے اے دا دوجا ترجمہ میں ایویں کرنا ہونا او میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے تے تساں مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا اللہ اکبر تیسرا ترجمہ کیے جیڑا آ رہا ہے میرے نبیو تسی دنیا دے امام بن کے جا رہے ہو تے جیڑا آ رہا ہے او تھوڑا امام بن کے آ رہا ہے تے فرمایا فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون اور میرے نبیو میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کسے نبی نے سوچیا بھی مسلے تے میں کھلونا ہے میں انہوں نبیاں دی صف چو کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا حیاتیاں والے ہو دیگر مضافات تو آن والے ہو جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے زندہ ہوئے کوئی نبی بھی مسلے تے کھلون دا نہیں سوچ سکدا اللہ اندے نے جے سوچو گے میں تھانو نبیاں چو کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا ایتھے نبی حاضر ہے ناظر ہے زندہ ہے مولوی نماز آپ پڑھاندا ہے تے جمعہ بھی ہن اے دے فتوی لاؤ کیڑا لانا ہے تو سمجھ آئی جی وہ نبی دی ذات دا ادب ہے کہ نہیں بولو جتھے نبی دی ذات ہوئے اللہ نے کی کیا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی جتھے نبی دی ذات ہوئے نا اتھے اچھی نہیں بولنا یہ بڑے خبیث نے اتھے روضہ رسول کو جا کے بھی رولا پاندے بول وہ پھر چکتے نے انہوں ڈالیاں ہی چھوڑتے نے چلو بھی اگے اجی اتھے پیغمبر دی ذات پاک موجود ہے اتھے اچھی بولنا پیغمبر دی بے ادبی ہے ان تحبط اعمالکم جڑا اچھی بولے گا زندگی دے اعمال تباہ و برباد کر دے اچھی اچھی صلات پڑھ دے وہ منع کر دے یہ بدعت ہے نہ کرو پھر نہیں مردے ہو چک لیں میرے بھائی نبی دی ذات موجود ہے پھر نماز کیوں جمعہ کیوں اچھی اچھی کیوں بولنے جتھے نبی دی ذات حاضر ناظر زندہ ہوئے اتھے عذاب بھی بولے آجے قرآن چاہے نا جب مشرکین مکہ نے کہ اللہم امطر علینا حجارتا من السمائی اویتنا بعذاب علیم تے کو جواب کیا ہے وما کان اللہ لیعذبہم وانت فیہم سونیا مشرکین مکہ ملتزم نہ چمبڑ کے بھی عذاب منگن میں عذاب نہیں پیجنا کیوں انہاں چ تھوڑی ذات موجود ہے ہن جتھے نبی دی ذات حاضر ناظر زندہ ہوئے مشرکین مکہ ملتزم نہ چمبڑ کے بھی عذاب منگن تے اللہ نے میں تہاڈی ذات جڑی ہے نا یہ رحمت ہے جتھے رحمت ہوئے اتھے زحمت نہیں ہوندی میں سوال کرنا اگر پاکستان چ نبی دی ذات حاضر ناظر ہے پھر سیلاب کیوں زلزلے کیوں بولو کو سمجھ بھی آئی جے کہ نہیں مہنگائی کیوں ہویا پٹرول آئے دن ودیا رہندا 15 دن بعد ہی 20-25 روپے ودا چھڑ دین ڈیزل ودا چھڑ دین مہنگائی ہے نا ہر غریب بندہ پریشان ہے اگر نبی دی ذات حاضر ناظر ہے پھر 30 ہزار بل کے ہوں بول دے نہیں یہ بھی تے مہنگائی ہے نا ایک بندے دی تنخواہ ہی 20,000 ہے یہ عذاب ہے نا حسن دی گل نہیں ہے عذاب ہے میرا سوال ہے ذرا میرے بات تے غور کرو اگر نبی پاک دی ذات اج مدینے چ موجود ہے قیامت آ جائے گی مدینے چ عذاب نہیں آئے گا قرب قیامت کانا دجال ہر شہر جائے گا لیکن بستی مدینہ الرسول اور مکہ ایسا جتھے کانا دجال داخل نہیں ہو سکے گا کیوں اتھے میرے پیغمبر دی ذات موجود ہے تو جتھے نبی دی ذات حاضر ناظر ہوندا زندہ ہوئے تو پھر اتھے دوجا پیر بھی نہیں پڑی بول دے نہیں ہے ایک بی بی دا خامد اندر بیٹھا ہے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے انہوں کوئی عزت والی نہیں آندا بے خامد اندر ہے تے لوکاں دے کوٹھے ٹپنے ایک بی بی دا خامد ہوئے باہر تو بوئیو باہر نہ دیکھے عزت والی ہوئے وہ بول دے نہیں یار ہوئی ہے نا بے خامد باہر ہے تو باہر نہیں ویندی تے جدا خامد گھر ہے وہ پھر بھی کوٹھے ٹپے اور میرے دوستا ساڈی وفا تے اپنی جفا تے غور کر
اسی نبی نو حاضر ناظر زندہ بھی نہیں مانتے, کسے دجے وال ویندے بھی نہیں. تو نبی نو کول بٹھا کے بیعت غیرہ دی کرنا ہے, وینا غیرہ والے. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا, میں ہو جاؤں غیر کا, یہ مجھ سے نہ ہو سکا. سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی نبی دے چہرے تو پلٹ کے کسی اور دی تلاش سے نکلے. حضرت علامہ شہید کہیں دے سن, فرماندے ہوندے سن رحمت اللہ علیہ, خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر, اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. سانو کسی دی لوڑ رہی نہیں. تو تے کول بٹھا کے آنا نا, میں لب کے لے آواں کتوں, آندے نے کہ نہیں, وہ بولو دے صحیح ہے. تو میں کہا جے کول نے پھر لبن دی لوڑ ہے نہیں. ایک بندہ کول جو ہے تو انہوں لبن والا تے ہمیں بیوقوف ہی ہوندہ نا. لیکن تو تے کول بٹھا کے کیا میں لب کے لے آواں کتوں, اسا کول بھی نہیں سمجھیا. اسی کیا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی, مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی. ساڑیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا, سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا. لوڑ نہیں سورین دیتی اُراں پرا جان دی, جگ اتے تم پہ گئی نبی سلطان دی. یہ نہیں کام ہونا جے قیامت. ایک مولوی کہنے لگا ایویں کلب کلب کے بھابی مرن ڈے نے, آسا قیامت نو اپنے پیران دا لڑ پھڑ کے جنت وچ وڑ جانا. یہ ایویں ہی اور لائی جانا. میں کہا پترو تے لڑ ہوئے گا تے پھڑے گا نا, حفاتن اوراتن گرلن سارے تے ننگیا ہونا, تو لڑ کی تو پڑھنا. یہ بھی تو منو ذرا فلسفہ سمجھا نا, وہ بول دے نہیں. سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا, بعد جنتی حلا جڑا ساڈے محبوب نو, لڑ بھی میرے محبوب دا, چنڈا بھی میرے محبوب دا, حوض بھی میرے محبوب دا, شفاعت بھی آمینہ دے لال دی. منو دس اوتھے کسے نبی دا حوض نہیں ہونا, کسے نبی دا چنڈا نہیں ہونا, کسے نبی نے سفارش نہیں کرنی. اوتھے سفارش بھی کرنی ہے تے آمینہ دے لال محمد نے کرنی ہے. میرے محبوب دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے. پھر بھی کہن گے, پھر بھی آقا فرماندے اللہ امت بہت ہی بندے تھوڑے نے, کیونکہ 120 صفحہ ہونیاں نے ٹوٹل میدان محشر چ. 40 صفحہ 1,24,000 کم و بیش انبیاء دیاں تے 80 صفحہ کلے ساڈے نبی دی امت دیاں. تے آقا کہن گے اللہ امت بہت ہی ہے بندے. آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. صحیح مسلم دی روایت ہے اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ. سونیا پریشان نہ ہو, آج جویں کہیں گا اسی اویں ہی راضی کر دیں گے. اللہ اللہ. پھر ایویں لڑ چھڑ کے دوسرے دا نہ پھڑیا کر, ایتھوں ایک دا چھڈیا دوجے دا پھڑ لیا, او دا چھڈیا. میں اگلے دن بندے نے پوچھا, میں تو کیدے پیر, وہ منو آندا ہے تسی کیڑے پیر دے بیعت, میں تو کیدی ہے, آندا جی میں پہلو فلانے پیر دی سا, ہن میں فلانے پیر دا بیعت. میں اونوں کیوں چھڈیا جی, اے او چھوٹا پیر سی نا جنوں ہن پھڑیا وڈا ہے, او کچھ ہے جنوں ہن پھڑیا سونا ہے. میں کہ اتو آواز آندی ہے میرے محبوب نو چھڈ کے لامبے کو جانا, میں او دے نال سونا بھی کوئی نہیں بنایا, او دے نال اونچا بھی کوئی نہیں بنایا. جے نبی نالو اونچا کو ہے تے سانو وکھاؤ, تے جے او دے نال سونا بھی ہے تے وکھاؤ. اتنا با شرم با حیا زمین دی دھرتی تے تھانو پیر نظر نہیں آئے گا جنہ پیر اللہ پاک نے جڑا وہابیاں نو دیتا ہے. اماں جی عائشہ فرماندیاں نے, آوا جی اماں جی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ, آندیاں نے عرب دیاں کواریاں عورتاں چو حیا نہیں سی جڑا حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیا. اتنے جنے بے حیا نے نا الو دے پٹھے وہ پیر بنے نے, بیبیاں نو باواں وچ لے کے نچن ڈے نے. میں مار مار کے چھتر انہاں نو نا کی ہے زرداری بنا رہے ہو, وہ بول دے نہیں. شرم و حیا والی تے گل ہی کوئی نہیں. انہیں اتھوں ملنگنی کڈی, انہیں اگلے دربار تے ویچی, انہیں اگلے تے ویچی, انہیں او دی لین دی تے آندا ہے بھی کرامت ہی ہے. وہ بول دے نہیں. انہاں نو پیر بنے. اے محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا.
ओए तूड़ी नू छड़ दे लसूड़ी नू छड़ दे ज़माने दी सारी पसूड़ी नू छड़ दे पर हादी नू छड़िया गुजारा नहीं होना कोई पीर तेरा सहारा नहीं होना जिथे आदम ते मूसा ते ईसा भी डोले यूनस ते यूसुफ लुकन सारे ओले हर एक नबी इहो बोल बोले बिना मुहम्मद दे छुटकारा नहीं होना मैशर दे दिन जदों धुप ने सताउना कोई पीर तेरा नजरी नहीं आउना दरबान जन्नत दे कुंडा नहीं लाउना जब तक मुहम्मदी इशारा नहीं होना। जिबरील ने फड़ के मेरे नबी नू मुसल्ले ते खिलार दिता है अर्ज की ती जिबरील सोने नू जाके चलो आकर रब दा पैगाम आ गया है सुहारी लई दर पे बुराक आ गया है वागा फड़न नू गुलाम आ गया है जाक साच पहुंचे मुहम्मद प्यारे खड़े सल नबी तजारी च सारे ता जिबरील नबियां नु ऐलान कीता सफा ठीक कर लो इमाम आ गया है। आका नमाज पढ़ा के निकलते ने दो प्याले पेश होए एक शराब दा एक दुध दा आपने दुध दा प्याला पीता बोलो दुध दा प्याला पीता है फरमाया जिबरील कहंदे ने सोनिया अगर तुसी शराब दा पी लेंदे थोड़ी उम्मत गुमराह हो जानी सी। जिबरील लैके चल पे ने अल्लाह वल्लों जिबरील नू हुक्म होया ऐसे वक्त जमीन दी तरफ दा जा आखी जा के ते मेरे महबूब नू तू साडी उल्फतां दा आके मुल पा जा नाले सत्तां आसमानां दी सैर कर जा नाले अपनी दस दसा जा साडी सुन सुना जा छेती जा जिबरील न देर लावी लैके मेरे महबूब इंज आ जा। ओए जिबरील तू जानदा नहीं घड़ियां सख्त हुंदियां ने इंतजार दियां दिल दे बाहर अंदर ठाठा मार उठियां अज उल्फतां उस दिलदार दियां आ जिबरील वेख्या विच हुजरे आ हजूर आराम फरमा रहे ने अखां नींद विच ने जागदा दिल ए पर तार दिल दूर पुछा रहे ने पैरां वल खलो के जिबरील सोना चल परां दी मार जगा रहे ने अदब नाल जगा के अर्ज कीती थानू बारी ताला बुला रहे ने। ओए मलक सारे तक दे नी राह तेरा हूरा तालब नी सब दीदार दियां विच दरबार खुदा दे हो रहियां ने इंतजारियां आप सरकार दियां वही कोलों पैगाम सलाम सुन के आप रब दा शुक्र बजान लगे निकले हुजरियों बाहर अलहमद पढ़ दे नाल शौक दे वुजू फरमान लगे वुजू करके हजूर जब बाहर निकले शोले हुसन दे दूर तक जान लगे मिल के सारे नूरियां अशकों के आ शाना वेख के मेरी सरकार दियां अज दी रात विच मनियां जानियां ने गल्लां सारियां सब दिलदार दियां मलक सब मुबारकां आख रहे ने हूरां फुल अकीदत दे वार दियां 70,000 पर्दा दरमियान दे अंदर बाद लोग आंदे ने नबी पाक ने अल्लाह नू जफा पा लिया एडा झूठ है जिवें बिल्ली नू आखो उठ है किताब तौहीद सहीहुल बुखारी है मेरी मां फरमांदियां ने अम्मा जी ऐशा जिन्हें कहा नबी पाक ने अल्लाह नू वेखिया उन्हें भी झूठ बोलिया जिन्हें कहा नबी नू इल्मे गैब है उन्हें भी झूठ बोलिया वमा तुदरिकुल अबसार कायनात दी कोई अख रब नू वेख नहीं सकती वाहु वा युदरिकुल अबसार अल्लाह दे ने मैं कायनात नू वेना वा
اللہ دا دیکھنا بھی لا محدود ہے، سننا بھی لا محدود ہے۔ اللہ آندے نے کالی شاہ چٹان ہوئے، چٹان دی تہ چ کالی چیڑی کیڑی چلدی ہوئے تے کالی رات ہوئے، میں عرش معلا تو اس چلن والی کیڑی نو وینا وی ہاں تے او دے قدماں دا کھڑاک بھی سننا وا۔ ماشاءاللہ شاعر اسلام مولا ساڑھے مولانا منظور احمد صاحب تشریف لائے نے، اللہ تعالیٰ انہاں دے علم و عمل چ جوانی چ برکت عطا فرمائے۔ اس طرح انشاءاللہ مولانا نواز چیمہ صاحب وہ بھی تشریف لے آؤں گے، خالد مجاہد صاحب بھی آؤں گے۔ یہ سلسلہ خطابات دا جاری اور ساری انشاءاللہ رہے گا۔ بولو اللہ کی کہیں دے نے سونیا نیت دیر تو سی صدقے خوش کرنا، میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں، جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے، کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں، اج نانا دا ایتھے سوال کوئی نہیں، دوجا میرے خزانیاں چ تھوڑ کوئی نہیں، ہر وقت ہے ساڈیاں رحمتاں دا، جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں۔ ہن واپسی جدو آقا آن لگے نے تے کی ملیا ہے تحفہ؟ بولیا جی نا کنیاں ملیاں؟ اور جدو یار یار کو آئے نا تے تحفہ تے وہی دے نا جڑا اپنے دل نو چنگا لگے، تے اللہ نو سب تو چنگا کی لگے؟ سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں وی بول دے نہیں تے نال نماز بھی۔ کنیاں نمازاں ملیاں؟ 50 تاندلی نہ کریا جی 50۔ جدو تھلے آئے نا چھٹے سمان تے حضرت موسیٰ نے ما فرض اللہ علی امت، تھوڑی امت تے کی فرض ہویا ہے 50 نمازاں، 50 ہی لے آئے ہو، جی 50 ہی لے آئے۔ فرمایا میرے بیلی پکی پکائی کھا کے 2 نہیں ہن پڑھ دے نا 50 کی تو پڑھنی ہے۔ پھیرا مارو بہتیاں نے 50، پھیرا وجہ 5 گئیاں 45 رہ گئے، ہور مارو 9 پھیرے وجے تے کنیاں رہ گئیاں باقی 5۔ تے جڑے آندے نے اینا 5 تو اوکھے آندے نے ایک پھیرا اور وج جاندا نا کدی صوفی ایک اور سنو نبی داؤد دی شاعر ہویا تھے بڑی کمال تھی، میں پڑھی اگلے دن اللہ اندر نے میرا محبوب آ جاندا میں 5 چوں بھی گھٹ کر دینیاں سر، لیکن آقا فرماندے نے ہن مینوں جاندیاں شرم آؤندی ہے۔ فرمایا سونیا تیرے آن دی لوڑ بھی نہیں، تیری امت پڑھے گی 5 ثواب 50 دا ہی عطا کر۔ ہن جڑا بندہ 5 نمازاں پڑھ کے 50 نہیں نہ لکھاندا او دے سر چ سویرے 100 جُتی نال حکے دا پانی پانا چاہیے۔ وہ بولتے نہیں ہو حکے دا پانی سمجھتے ہو نا، وہ کہا دیا بابے نوں پوچھ لو، وہ دا پانی بابا چنگا صحت مند ہوندا ہے۔ کیوں بھائی ہیں 5 نمازاں نہ پڑھے 24 گھنٹے، ایک آندا جی میرے کو ٹائم ہی کوئی نہیں نماز پڑھن دا، تو میں کہا تو تیرے جمن دا پھر فائدہ کی ہے؟ بول دے نے نبی پاک دے ایک صحابی سن، میں اگلے دن نا ایک کتاب دا مطالعہ کر رہا سا، تفسیر اضواء البیان مختار، نبی پاک دے صحابی نا لوہے دے اوزار بناندے سن، اوزار تے لوہا گرم کر کے نا لال سرخ کر کے اگے رکھیا، تھوڑا چکیا تو ادھر آواز آئی اللہ اکبر اللہ اکبر، انہیں تھوڑا پیچھے سٹ دیتا، کول ایک صحابی بیٹھا آندا یار چکیا دا ہی مار لینا سی، فرمایا نہیں آواز آ گئی اللہ سب تو وڈا ہے، جے تھوڑا ماردا پھر تھوڑا وڈا رب وڈا نہیں۔ وہ بول دے نہیں کہ تھانوں آواز پیندی ہے تسی پٹھے پان دے ہو، پٹھے وڈ دے ہو پے، پانی لا رہے ہو، کوئی تھوڑے سر چ جو تسی تے آندا بھی ساڈا کم وڈا ہے رب وڈا نہیں۔ بول دے نہیں جیڑا بندہ فجر دی نماز نہیں نہ پڑھدا او دے ورگا منوس بندہ کائنات چ کوئی نہیں، جنوں فجر والے جاگ نہیں آوندی ساری رات جلسے سننے فجر نہیں پڑھتے، عام حالات بھی بابا اپنے بچیاں نوں اٹھا ہی نہیں سکتا فجر واسطے۔ نبی علیہ السلام آئے 5 نمازاں اینو کہندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آقا فرماندے نے مینوں اپنی امت دا بوجھ گراں گزردا وَيَزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ، میرے پیغمبر بوجھ لان آئے نے، امت تے بوجھ پان نہیں آئے۔
آقا فرماتے نے مسواک نو میں امت واسطے بوجھ نہ سمجھا تے میں کہاں تسی 5 نمازاں نہ 5 ٹائم مسواک کریا کرو. میرے نبی نے 3 دن تراویحاں دی نماز پڑھائی, چوتھے دن نہیں پڑھائی. صحابہ آندے نے محبوب جی اج نماز کیوں نہیں پڑھاندے پے؟ فرمایا کثرت ودی جا رہی سی تے مینوں خدشہ کتے تراویحاں فرض نہ ہو جان. کوئی لیاؤ تے صحیح. یہ بھی ایک ٹاپک ہے کہ نبی نو امت دا بوجھ وارا ہی نہیں کھاندا تے مولوی بوجھ پائی جاندے نے پائی جاندے. پہلو کل پھر تیجا پھر 10واں. ایک منو کہن لگا جی میں کہا ہوئے اپنے بچیاں نو مولوی بنا. آندا جی مولوی بنا کے بھوکا مر. میں کدی کو مولوی بھوکا مردا ویکھے؟ مولوی مرے گا تے اوور لوڈ ہو کے مرے گا یا آفر کے مرے گا. دنیا بھوکی مر سکتی ہے, مولوی بھوکے نہیں مر سکتے. ایویں خام خیالی. اس واسطے جدو آقا واپس آئے نا معراج تو تے مکے جی پہنچے تے چوتھے آسمان تے جدو پہنچے نا چوتھے تے جبریل نو آقا فرماندے نے جبریل یہ 7 آسمانہ دی سیر تے کرا کے لے چلے پر میری تصدیق کون کرے گا؟ تے چوتھے آسمان تے جبریل نے کیا تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے گا. تے جدو مکے جائے تے آپ نے سویرے ملیا نا ابو جالا. ابو جالے نو سمجھ دیو؟ ابو جالا ملیا نا ابو جالا. ابو جال آندا اج کوئی نویں گل لی؟ آندا ہاں ابو جال اج نویاں ہی گلاں نے. میں راتوں رات حرم تو اقصا گیا, اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا, جنت جہنم ویکھ کے آیا. جڑے مناظر ویکھے وہ اخیر سن کتے عمر دا محل ویکھیا, سبحان اللہ, کتے اما جی ماشتہ نو ویکھیا, بڑے مناظر اللہ اللہ. تے لیکن میں ویکھ کے راتوں رات ہی آندا راتوں رات ہی. ابو جال نے گل سنی سیدھا ابو بکر کو. ابو بکر جا کے آندا یار ابو بکر اگر کوئی بندہ کہ میں حرم تو اقصا گیا رات نو تو پھر 7 آسمانہ دی سیر کر کے آیا, تیرا ذہن مند ہے؟ او بھائی ابھی بھائی تیرا ذہن مند ہے؟ آندا کیا کنے میں؟ اے تیرے یار محمد نے کیا صلی اللہ علیہ وسلم. تے ابو بکر آندے نے جے انہیں آکھیا تے انہیں پاک آکھیا, لا شک آکھیا, بالکل حق آکھیا. یہ نہیں کیا میں پوچھ کے دسنا, نہیں نہیں. انہوں نے کہا جی میرے یار نے کیا انہیں حق کا کیا پاک کا کیا. یہ منہ بند ہو گیا. پھر بھی انہوں نے چین نہ آیا تو جا کے آندے نے محمد صلی اللہ علیہ وسلم اقصا ویکھ کے آیا اودیاں باریاں تے بوئے کنے نے؟ آقا چپ ہو گئے بھی میں کہڑے بوئیاں باریاں گن گیا سا. فرمایا جبریل چھیتی جا پوری مسجد اقصا چک کے میرے محبوب دے سامنے رکھ دے تے میرے محبوب نو کہے پوچھ دے ٹائم تو ویکھ کے دس دا جا. اللہ اکبر. تو کائنات چلے آؤ تے صحیح. ستے رین صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے, براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے. اقصا دے وچ نے نشان گئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی. منہ چک چک کے ویندے سارے نبی, 2 کو رکعتاں پڑھا جا چپ کر کے. سدرا تے چڈ جبریلے نو تے براق رنگ رنگیلے نو, رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے. اللہ اکبر. تو عبد تے میں معبود تیرا, تو ساجد تے میں مسجود تیرا, میرے سامنے التحیات للہ, 2 کو بول سنا جا چپ کر کے. اتھو مار پلاک براق اتے, لہزے ہفت وچ افلاک اتے, جتھے کوئی نبی آ سکیا نہیں انہاں جگہ تے آ جا چپ کر کے. جنت دیاں نکلن چیکانے, اج رات معراج اڈیکانے, میرے ملک تے حوراں سکھ دینی, پیاری شکل دکھا جا چپ کر کے. لے جا توفہ 5 نمازاں دا, ول سکھ جا عجز نیازاں دا, سمسام سنے گناہگار امت نو بخشا جا چپ کر کے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. 8:15 ہو گئے نے. معراج جڑا ہے وہ معجزہ ہے, معجزہ جڑا ہے وہ خاص ہے. ہوندا تے خرق عادت ہوندا ہے. فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین. یہ معجزات جڑے نے نا انہاں جو پہلا معجزہ قرآن دا ہے سب تو بڑا, تے دوسرا معجزہ معراج دا ہے. معراج جڑا ہے یہ عروج وچوں ہے, تے معراج جڑا ہے خرق عادت
عقل نہیں مانتی کہ اتنا لمبا سفر، لیکن رب کروان تے آئے تو کروا لیندا ہے، وہ دے خزانے اج کوئی کمی نہیں۔ اللہ پاک سانو سارے نو دنیا آخرت دیاں نعمتاں نال حضرت صاحب سگریٹ پینا حرام ہے یا مکروہ ہے یا جائز ہے؟ یہ حرام بھی ہے، مکروہ بھی ہے، نجائز بھی ہے، سارا کچھ ہی ہے۔ اگلی گل کرو ہن، سگریٹ پی کے بندے دے منہ جو بو ہوندی ہے کہ خوشبو ہوندی ہے؟ بو ہوندی ہے نا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ پیاز کھا کے مسجد چ نہ ہو، کیوں منہ چوں تے سگریٹ پی کے خوشبو آئے گی؟ پیاز کھا کے مسیتے ہوں تو نبی نے منع کیتا تے سگریٹ پی کے آن کے میں منع نہیں کیتا۔ اوے اگلی حدیث سنو، اگلی حدیث سنو، جدو بندہ نمازی نماز پڑھتا ہے نا، وہ دے منہ دے اتنے فرشتہ اپنا منہ رکھتا ہے، وہ دیاں ساریاں تسبیحات نو فرشتہ اپنے جذب کرتا ہے۔ قیامت دے دن جدو بندہ رب دی عدالت پیش ہوئے گا، وہ فرشتہ تیریاں تسبیحاں بول بول کے سنائے گا۔ تے جنہ بندیاں دے منہ چو سگریٹ یا حکے دی بو ہوندی ہے نا، وہ دے منہ تے منہ رکھے گا فرشتہ، تے پھر نمازاں کیوں ضائع کر دیو؟ بس اینی گل ہی کہنا چاہنا، واخر دعوانا